السلام فرماندے نے میں انی گل پوچھ کے لگا ٹرن تے کہندا سونیا الصلاۃ والسلام علیکا یا رسول اللہ سونیا میں او فرشتہ ہاں یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ بھاویں کو بڑیاں بڑیاں کلیاں چ کیوں نہ چلا جائے میں اوتھے بھی آ جانا سونیا میں کدی کسے کو پوچھیا نہیں پر تیری ذات آلہ تیرا مقام آلہ آقا تیرے تے درود بھی ہوئے تیرے تے سلام بھی ہوئے میرے آقا علیہ السلام فرماتے ہیں جدوں میں چلن لگا تے کہندا سونیا اینا تے دسو علی دا کی حال سونیا اینا تے دسو علی دا کی حال میرے آقا علیہ السلام فرماندے نے علی بالکل ٹھیک ہے عرض کردا سونیا جدوں علی کول جاؤ اقرا علی منی سلام سونیا علی نو میرا سلام آکھ دے جے علی نو میرا سلام آکھ دے جے میرے آقا علیہ السلام نے فرمایا یا ملک الموت اتعرف علی حق معرفتہ ملک الموت نہ تے دس دے تو علی نو کیویں جاننا ہے علی دی معرفت کیویں رکھنا ہے او کہندا سونے علی نو کون نہیں